الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كراما كاتبين يعلمون ما تفعلون بھائی نام الرحمن یزدانی آپ لاہور یزدانی شہید رحمت اللہ علیہ میڈیا سینٹر اسی دونوں بھائی 14 اگست والے دن گفتگو ہو رہی سی کاری صاحب تسیں شہدائے اہل حدیث جڑے نے جنہ مسلک واسطے قربانیاں دتیاں نے انہیں تسیں نہ تھوڑا جنہ قربانیاں دے متعلق انہیں شہادت دے متعلق تہاں تھوڑا جنہ بیان کرنا ہے تہاں ضرور دسنا ہے تے اگلے دن ہی پتا چلیا کہ شیر اہل حدیث شیر ربانی حضرت مولانا قاری محمد آصف ربانی محترم ادارہ مرکز ربانی سلفیہ انہوں نے قاتلانہ حملہ ہویا ہے جو کہ پروگرام تے جا رہے سے پروگرام تو واپسی تے میں کہنا وش علماء اہل حدیث جو توحید پرست نے انہوں نے حملے کیوں ہوندے نے کیوں کر دیں قاری محمد آصف ربانی صاحب مسلک واسطے اتنی جان دین والے مسلک واسطے کام کرنے والے اور اتنا دین دونوں کام کیتا ہے مسجد چھڑیویاں بھی نے آندیاں بھی نے خطیب آندے نے جاندے نے تے اس واسطے انہوں نے کیوں جانی دشمن بنے ہو کیا انہوں نے کسی نے پگڑی اچھالی ہے یا کسی دی عزت انہیں خراب کیتی ہے یا کسی دی عزت انہوں نے حملہ کیتا ہے پھر تو بندہ گیندہ بھی اس واسطے قاری آصف ربانی صاحب شیر اہل حدیث شیر ربانی انشاءاللہ تعالی اسیں میں عتیق الرحمان اور بھائی انعام الرحمان یزدانی انشاءاللہ آپ لاہور اسیں قاری محمد آصف ربانی صاحب دینا شانہ بشانہ کھڑے ہیں جتھے بھی سانو بلان گے انشاءاللہ اسی دین واسطے قاری آصف ربانی صاحب دے کول اسی انشاءاللہ حاضر ہوواں گے انشاءاللہ تعالی دین واسطے اسی انشاءاللہ انہاں دی خدمت کرن واسطے تیار ہاں تے اللہ پاک شیر اہل حدیث شیر ربانی حضرت مولانا آصف ربانی صاحب اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے انہاں دین دا کام زیادہ تک کرن توفیق عطا فرمائے اللہ انہاں دے برکت نوں تے دونی راہ چوں ترقی عطا فرمائے اور ایک قاتلانہ حملے کرن تو بعد کوئی بھی انسان یزدانی شہید رحمت اللہ علیہ علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اونا دے مشن تو قدیمی سانو اہل حدیثانو اور شیر ربانی آصف ربانی صاحب نو قدیمی تھلے نہیں ڈیک سکتے انشاءاللہ مرتے دم تک قاری محمد آصف ربانی صاحب اللہ دی توفیق نال یزدانی شہید رحمت اللہ علیہ مشن تے جاری اور ساری رہن گے اور یہ مشن قیامت تک انشاءاللہ جاری رہے گا اللہ تعالیٰ کو دعا ہے اللہ انہاں دی حفاظت فرمائے اللہ انہاں صحت والی زندگی عطا فرمائے اور میں انشاءاللہ تعالیٰ خصوصاً دعا کرنا ماں کہ جتھے 1984 14 اگست دن 2 بجے میرے یزدانی شہید رحمت اللہ علیہ تے روڈ دیتے قاتلانہ حملہ ہویا اور جتھے پاکستان بڑھن دی خوشی ہوں دی ہے نا اوتھے پھر اے دن جدو ہوں دے نا تے انہ شہادات یا قربانیاں دیکھ کے بھی بڑا ایک دل نو پر اپنا تکلیف ہوں دی ہے کہ یار اے اوہی لوگ سن کہ جنہ نے اپنے جانا قربان کی دیا مسلک واسطے اپنا قربانیاں دیتیاں دین دی خاطر اپنی جان دی پروانی کی تھی لیکن دل غمزدہ ہوں دے بہت زیادہ دل پریشان ہوں دے انہ نیا قربانیاں دے کے اور پھر اللہ کرو دعا کہ دی اللہ انہ شہادہ دیا جی میں انہ قربانیاں دیتی ہیں اللہ سانو بھی اسی طرح دین واسطے قربانیاں کرن دی توفیق عطا فرمائے اور قربانیاں دین دی اللہ توفیق عطا فرمائے اللہ قدم قدم دے قاری محمد آصف ربانی صاحب شیر اہل حدیث اللہ نہ دی حفاظت فرمائے السلام علیکم ورحمت اللہ